میرا نہ چہرے دا دل ویکھ دے نے نہ چہرہ نہ چہرے دا دل ویکھ دے نے کملی والے جے ویکھ تے دل ویکھ دے۔ عزیزانی گرامی قدر حضرات، اللہ گل سمجھائیے لوگو، باویں چاچا ہو کہ نہ منے، میں قیامت تک گل چلانتا دا توک پا چھڑنا، پتہ لگا گلے یہ جو ماہی محمد تو مار گئیاں اتار گئیاں۔ تو سمجھ آئیے گل دی کہ کوئی نہ اے ابو بکر و عمر آج بھی زندہ جہاں میں، آقا کے قدموں میں بقا ہے کہ نہیں ہے، جو ماہی محمد تو مار گئیاں اتار گئیاں، گئیاں دوہاں جہانا تو جو مرن تو ڈر گئیاں۔ تینوں بھی میں درس دینا تے سمجھانا وا، تو میرے بریلی والے تاجدار بولے تو آپ فرما دنے ان کے آگے وہ حمزہ کی جان بازیاں، شیر غران ستوت پیلا کھوں سلام، مل کے پڑھو مصطفیٰ جانے۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ عزیزانی گرامی قدر حضرات، اس پاک کشتی دے ذکر تو ایک گل اپنے دلانج بھالو، جے حضور دا چچا ایک دا نام حمزہ ہے، ایک دا نام ابو لہب، اللہ دا قرآن دے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب۔ ایک نو اللہ دے، ایک نو اللہ نے او دے گلے چلانتا دا توک پایا ہے، ایک نو امیر بنا چھڑیا ہے۔ پتہ لگا گل نسلان دی نہیں، گل رنگان دی نہیں، گل عہدیاں دی نہیں، جے چاچا ہو کہ من لوے تے امیر بندا ہے، نہ مننے تے ابو لہب بن جاندا ہے۔ عزیزانی گرامی قدر حضرات، حضرت امیر حمزہ نے تلوار اٹھائیے، اپنے مقابل آن والے دی گردن اتاریے، گردن اور تاریخ دی کتابیں چاندہ ہے، کتب آثار چاندہ ہے۔ حضرت امیر حمزہ آپ دی بہادری ایسی، سارے ایک تلوار نہ لڑ دے سن، امیر حمزہ دو تلوار نہ لڑ دے سن۔ بندے ایک تلوار لڑ دے تھے، آپ دو تلوار دو ہاتھ سے بڑھ کے لڑ دے سکتے۔ تو میرے بریلی والے تاجدار بولے تو آپ فرما دنے ان کے آگے وہ حمزہ کی جان بازیاں، شیر غران ستوت پیلا کھوں سلام، مل کے پڑھو مصطفیٰ جانے۔ عزیزانی گرامی قدر حضرات، آج ذکر حضور دے اس چچا دا پیا کرنا وا، جڑے غزوہ احد دے اندر حضور دے نام تے لڑدے ہوئے شہید ہوئے نے۔ آپ دے کن مبارک نو بھی کٹیا گیا، آپ دے کلیجے نو نکالیا گیا، کن مبارک ناک مبارک نو کٹ دیتا گیا۔ عزیزانی گرامی قدر حضرات، میرے حضور اپنے چچا دے شہید ہون تو بعد آپ دے اتے آئے نے، زخمان دے اندر اپنے چاچا نو شہید ہویا حضور تک آئے۔ صحابہ فرما دے نسی حضور نو ہمیشہ صبر کرنے والا پایا ہے، حضور اتنا کدی بھی نہیں روئے، اتنا کہ اپنے چچا دی لاش تے کھلو کے روندے رہے۔ حضور فرما دے نے آج میرا او
چچا ٹر گیا ہے جڑا میرے غماں نو میرے تو دور کردا سی فرماندے اج میرا وہ چچا دنیا تو ٹر گیا جڑا غماں نو میرے تو ساری دنیا دے غم خاراں مینا دلال نے حضور فرماندے نے محمد دا دافع قرب امیر حمزہ ہے عزیزان گرامی قدر حضرات اللہ سانو حکم دیتا ہے کُلّا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى جڑے جڑے بھی میرے یار دے لگ دے نے انہاں نال پیار کریا کرو جڑے جڑے بھی حضور دے لگ دے نے ساریاں نال کہانی ونڈ کر کے سننی بندے اسی دا ساریاں نو بھا مننے اور حضرت امیر حمزہ میرے حضور سرکار نو اتنے محبوب سن کہ تسی سوچو کہ حضور فرماندے نے صحابہ دے پتراں دے نام بھی میرے چاچے دے نام تے رکھو یہ عالم محبت ہے حضور دا اپنے چچا دے نال اور پھر میرے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اپنے چچا نال ہر مشورہ کردے سن یعنی کوئی گل نہیں سی تے آپ مشورہ انہاں نال کردے سن اور اپنے چچا تو مشورے نال کام کردے سن اور آپ نوں پوچھدے سن اسی وجہ تو جدوں آپ ٹر گئے تے میرے حضور کثرت نال روندے سن یہ عالم محبت سی حضور دا اپنے چچا دے نال اور کتنے غم دی گل ہے کہ اج اسی حضور دے اس چچا نو یاد ہی نہ کری جنہاں نے اللہ استطاعت دیتی ہوئے ضرور انہاں دے نام دی نیاز اٹھایا سمجھ آ رہی کہ نہیں آ رہی عزیزان گرامی قدر حضرات اس پاک کشتی دے ذکر تو ایک گل اپنے دلاں وچ بھا لو جے حضور دا چچا ایک دا نام حمزہ ہے ایک دا نام ابو لہب اللہ دا قرآن آندہ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب ایک نو اللہ آندہ ایک نو اللہ نے او دے گلے چلانتاں دا توق پایا ہے ایک نو امیر بنا چھڑیا ہے پتہ لگا گل نسلان دی نہیں گل رنگان دی نہیں گل عہدیاں دی نہیں جے چاچا ہو کہ من لوے تے امیر بندا ہے نہ مننے تے ابو لہب بن جاندا ہے سمجھاندا پیا سنگیاں آؤ دل وچ یار وسا آؤ اپنے دل وچ آؤ تسی بھی حضور دے ہو جاؤ مالک نسلاں تے رنگ نہیں ویندے عزیزان گرامی قدر حضرات تاں تے تینوں سمجھا کے گل پیانا میرے خیال ہے تو بڑی مثال ہے ہی کوئی نہ کوئی حضور دا چاچا ہو کہ جے دل وچ نہ وسائے تے مالک رنگ لگن دیندے تے ذات دا حبشی ہو کہ جے دل وچ وسال ہے تے کعبے تو بھی اوتاں کر چھڑدے تاں تینوں میں آلنا سنگیا تے بیلیا بتیرا چر اپنی مرضی نال گزاریا بتیرا چر اپنی نام تے گزاری اپنے نک واسطے گزاریا آ ہن حضور دی مرضی نال جی لے دل چو دنیا کڑ کے آمینہ دلال وسال ہے باؤ سرکار گل سمجھا کے فرما دینے چنگا ہوئے جے انجا کھلمے تن میرا اے یار سچے دا حجرا اے تانے اے جڑا ہے تیرا ہے من تن تیرا جڑا سارا یہ جڑا ہے یہ دے وچ ہن فی الحال دنیا ڈیرے لائے مجھاں ڈیریاں گھوڑیاں بوئیں پیسے گڈی کار کوٹھی جی انہاں لایا ایویں تھوڑا سارا نہ رشکا پاس سے کرو نا 2 منٹ ذرا سائیڈ پہ ہو جی تاکہ موڑا کیا کرے تن میرا اے یار سچے دا حجرا وچ مار فقیرہ جاتی تے یاد دا دیبا ذرا بالنے دے تے تیری لب جائے مت گواچی اے خواجہ خضر دی تیرے اندر آب حیاتی
فرماندے نے نا بوئے بوئے تو جا کے جھکیا کر جا کے درباراں تو جو منگنا ہے جا کے ملتا مننا ہے دل وچ حضور دی یاد دا ڈیوا باڑ لے اللہ تینوں او مرتبہ عطا کر دیوے گا نا کر منت اے خواجہ خضر دی کہ تیرے اندر آب حیاتی ہو تے میں قربان تو با اولئک هم المتقون میں قربان تو با جنہ حق دی رمز پچھاتی ہو عزیزان گرامی قدر حضرات حق دی رمز سے آنو حق دی رمز ہے مالکہ دی ہو حضور دے ہو جاؤ حضور دے رہ کے مرو مالک کرم فرما عزیزان گرامی قدر حضرات بہتر ہے کہ زندگی نو سرکار دے نامے لاکھ گزارو اعمال اچھے کرو ایک دوجی نو چھڑ دیو تے اپنے آپ نو سدھیا سانو آج کل ایک دوجی دی ٹو ہوندی ہے اپنی فکر تو اللہ دا قرآن آندا ہے ولا تجسسو دوجیاں دی ٹو وچ نہ لگیا کرو اپنے آپ نو سدھیا کر اپنے نماز دی فکر کر فرمایا بھی برے ڈھونڈن میں برا ڈھونڈن میں ٹریا تے برا لبیا نہ کوئی جد میں اندر جاتی پائی تے میتھوں برا نہ کوئی دوربین خریدن نالو چنگا ہے ایک شیشہ خرید لو کناں نو زوم کر کر کے ویکھن نالو چنگا ہے اپنے اندروں جاتی مار اپنے آپ نو ویکھ بندیاں نو صحیح نہ کر اپنے آپ نو صحیح کر تو صحیح ہو گئے تے جہان آپ نے صحیح لگے اپنے دل نو بدل خود نو صحیح کرو خود سیدھے امراہ تے لگو دوجیاں دیاں ٹوہاں چھڈ دیو اپنی عبادت کرو اپنا آپ سیدھا کرو اپنی قبر آسان کرو